السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ میرا یوٹیوب ویہڑے والے، میری فیملی جیہڑی اے، کیسی اے؟ تسیں سارے ٹھیک ٹھاک او؟ تے بڑا چنگا لگیا کہ جیہڑا میں یوٹیوب ویہڑے دا ناں دتا، تسیں ساریاں نے بڑا پسند کیتا اوہناں نے کہ واقعی بھئی ایہہ ویہڑا وے اک۔ شمع چوہدری نے وی کہیا کہ واقعی تسیں بالکل ٹھیک کہیا وے کہ یوٹیوب اک ویہڑا وے تے اسیں سارے اوہ چ رل مل کے بیٹھ جاندے آں تے اپنے بچپن نوں یاد کر لیندے آں۔ تے وی دیکھو کنا چنگا یونیک ناں پے گیا جے یوٹیوب دا۔ یوٹیوب والیاں نوں آپ وی نہیں پتا ہونا کہ اوہناں دا اینا چنگا ناں اسیں پا دتا وے، یونیک ناں یوٹیوب ویہڑا۔ تے کی کہندے نیں، ہو سکدا مینوں اس ویہڑے دی وجہ نال کوئی شیلڈ شولڈ کدی مل جاوے۔ اوہ جیہڑی ملدی نا سلور پلیٹ تے گولڈن پلیٹ تے فلانا، اوہ ہلے اسیں اوہدے نیڑے نیڑے وی نہیں پہنچے آں۔ تے بچے جیہڑے نیں اوہ کہندے نیں، اک کہندا مینوں ایہہ دے دیو پلیٹ، تہاڈی ملے گی، تے دوجا کہندا ایہہ دے دیو۔ میں کہیا پہلے ملے تے سہی۔ چلو، ساڈا یوٹیوب ویہڑا انشاءاللہ، انشاءاللہ کامیاب ہوئے گا تے سانوں ضرور پلیٹاں شلیٹاں، سلور پلیٹاں تے گولڈن پلیٹاں ضرور ملن گیاں۔ ہم کسی سے کم ہیں کیا؟ ہیں؟ پپو کا شابن سلو ہے، کوئی بات نہیں، پر اسیں پہنچاں گے ضرور اپنی منزل تے انشاءاللہ۔ تہاڈا ساتھ رہیا تے یوٹیوب ویہڑا دیکھ لئیو، اک دن ضرور، ضرور، ضرور بہت پھیلے گا، کیونکہ اسیں اوہناں زمانیاں دا ذکر کرنے آں جیہڑے زمانے ہن چلے گئے نیں، تے اسیں اوہناں یاداں نوں شیئر کرنے آں۔ تے شیل نے وی کہیا کہ بڑے واقعی وی ایہہ ویہڑا جیہڑا وے تسیں کہیا وے بہت چنگا لگیا سانوں ایہہ لفظ، تے اوہناں نے وی بڑی تعریف کیتی۔ تے شیل، تہاڈی محبتاں دا شکریہ۔ شیل سب توں پہلے کہندے نیں ست سری اکال، تے ست سری اکال جی شیل، بہت شکریہ تہاڈیاں محبتاں دا۔ تے مینوں بہت چنگا لگدا اے ست سری اکال جیہڑا تسیں کردے او، تے بہت چنگا لگدا اے۔ اور اس توں چنگا مینوں لگدا وے کہ جدوں تسیں نعت دی فرمائش کردے او کہ باجی نعت سنا دیو، تے اوہ مینوں بڑا چنگا لگدا وے۔ تے اس طرح اسیں سارے رل مل کے بہنے آں۔ شبیر حسین صاحب نے وی لکھیا۔ اج فیر ہوا دا شور اے، میں باہر تے نکل آئی آں۔ پتہ چلے جدوں اندر جا کے میں سننی آں نا جدوں ریکارڈنگ، تے میں فیر کہنی کہ اپلوڈ کراں، تے پتہ چلدا ہوا دا اینا شور ہوندا اوہدے وچ کہ آواز جیہڑی اے، میں کوشش کر رہی آں تھوڑا جیہا اچا بولاں، تے اوہ فیر ہوا دے شور وچ دب جاندی۔ میں ایس ایس پاسے چلنی آں، ادھروں زیادہ ہوا آندی اے۔ تے شبیر حسین صاحب نے کہیا بھئی ساڈے نانکے جیہڑے سن نا، کول ای سن، بہتے دور نہیں سن۔ اسیں صبح جاندے ہوندے ساں، شام نوں واپس آ جاندے ساں۔ تے لاگے لاگے ہوندے سن، بہت چر رہو تے فیر نانکے وی ذرا ذرا تھوڑا جیہا ہو جاندے نیں۔ پر ایہہ وے کہ ساڈا کول ای سی نا، دنے دنے کم سر جاندا ہوندا سی۔ تے چلو جی، نانکے کول ہون دا تے ہور مزہ وے کہ جدوں مرضی چلے جاؤ تسیں۔ تے ایہہ بڑیاں حسین یاداں ہوندیاں نیں۔ اکثر تہاڈے میں کمنٹ پڑھنی آں تے تہاڈے نانکیاں دا ذکر ہوندا اے۔ تے اوہی دیکھو بچپن دیاں یاداں، جتھے جتھے بچے فیر جاندے نیں، جتھے جتھے ملدے نیں، جنہاں جنہاں رشتیاں دے نال رہندے نیں، کوئی اپنے پھپھو دا ذکر کردا اے، کوئی اپنی خالہ دا ذکر کردا اے، کوئی اپنے مامے دا ذکر کردا اے۔ اس طرح لوک سارے اسیں رل کے اپنے سارے اسیں بہہ جاندے آں جی اپنے ویہڑے دے وچ۔ تے ایہہ بڑیاں حسین یاداں نیں جیہڑیاں قیمتی، سمجھو قیمتی یاداں نیں کہ اسیں اوہ یاداں جیہڑیاں نیں، میرا خیال اے کہ ہن میں کی لفظ کہواں، مینوں آپ سمجھ نہیں لگدا کہ میں کی کہواں کہ یاداں توں نہ اسیں پچھا چھڑا سکنے آں تے نہ ای اسیں چھڑانا چاہنے آں۔ اوہ اینیاں پیاریاں یاداں نیں ساڈے بچپن دیاں کہ اسیں اوہناں دے نال ای زندگی باقی دی گزاراں گے۔ اسیں بس اوہناں دے نال نال، اس کے سنگ سنگ چلتے جائیں گے۔ تے بشریٰ دا اک میسج آیا، بہت شکریہ بشریٰ، بڑا چنگا لگیا کہ تسیں کہیا بھئی تہاڈی تے آواز بڑی چنگی اے۔ مینوں تاں اینا چنگی لگدی تہاڈی آواز، بس بس گل ای چھڈ دیو۔ تہاڈا گانا بڑا مینوں چنگا لگدا وے۔ تے تہاڈا کچن وی مینوں بڑا چنگا لگدا وے تے تہاڈا جیہڑا نا کوکنگ وی مینوں بڑی چنگی لگدی اے بشریٰ۔ تہاڈیاں ساریاں تہاڈیاں محبتاں نیں، ورنہ واقعی بندہ کسے قابل نہیں جے وی۔ مینوں کئی دفعہ میسج آئے کہ تسیں کوکنگ بناؤ، تسیں کوکنگ کرو۔ میں اس طرح کوکنگ جیہڑی اے، سادہ سودا میں کھانے ضرور بنا لینی آں گھر دی جیہڑی سادی ہانڈی۔ لیکن میں اوہ کہواں کہ میں کوئی بہت اچھی شیف آں یا میں اوہ جیویں ڈیکوریٹ کردے نیں لوک کردے نیں، اوس طرح دا میں نہیں کر سکدی، نہ مینوں آندا وے، نہ ہن ایسی ایج وی نہیں کہ ہن میں سکھاں۔ پر سادی ہانڈی گھر دی پک جاندی اے تے سارے رل مل کے بیٹھ کے کھا لینے آں۔ بہت زیادہ مینوں لشکے پشکے والیاں ہانڈیاں روٹیاں نہیں کرنیاں آندیاں۔ سادی ہانڈی میں ہر قسم دی پکا لینی آں کہ جو وی کہوو اوہ پک جاندا وے۔ لیکن اوہ بہت ڈیکوریشن اور ایہہ چیزاں، اوہ ذرا مینوں نہیں آندا۔ تے بہرحال ایہہ وے کہ تہاڈی محبتاں دا شکریہ، تسی ایہہ پسند کیتا، ایہہ محبت ہوندی تے تہاڈی محبت دا میں بہت شکریہ ادا کرنی آں۔ تے اج اسی بچپن دی اک یاد شیئر کرنے آں کہ جدوں بچیاں چھوٹیاں ہوندیاں سن نا، فیر اوہناں دے نک تے کن بنائے جاندے سن۔ چھوٹے چھوٹے بچیاں نوں ای نک، کن بنان دا بڑا شوق ہوندا سی کہ کن بن جان تے والیاں پے جان کناں وچ۔ تے اینا شوق ہوندا سی بچیاں نوں بہت زیادہ۔ تے اوس زمانے وچ ایہی ہوندا سی کہ زیادہ تر بچیاں دے کن بنا دتے جاندے سن اور فیر تھوڑیاں جیہیاں بچیاں بڑیاں ہوندیاں سن، چھوٹیاں چھوٹیاں والیاں اوہدے کناں چ اوہناں دے آ جاندیاں سن، جیہڑیاں کی کہندے، چاندی دیاں والیاں، تے بہت گھٹ سونے دی والی ہوندی سی۔ زیادہ تر بچی دے کن بنانے تے چاندی دی والی، اور کدی کدی سونے دی وی پے جاندی سی کہ سونا بہت مہنگا نہیں سی اوس زمانے وچ۔ تے چلو بھئی، سونے دی والیاں، اوہ چھوٹی چھوٹی والیاں ضرور کناں چ پے جاندیاں سن۔ تے تھوڑا جیہا بچیاں جدوں بڑیاں ہوندیاں سن، تھوڑیاں جیہیاں، تے اوہناں نک بنان دا وی شوق ہو جاندا سی کہ بھئی نک بنائیے۔ نک بنانا وی بڑا، کہندا نا، نک دا کوکا۔ تے نک دا کوکا جیہڑا وے نا، بڑا مشہور آئٹم اے عورتاں واسطے۔ تے اوہ اوس زمانے چ زیادہ تر عورتاں نک چ کوکا پاندیاں سن۔ ہن دیکھ لو، اوہ رواج بہت گھٹ ہو گیا وے۔ تہانوں بہت، کسے کسے کوئی شوقیہ ہن بنا لے گا نک، تے بنا لے گا، ورنہ ہن کافی فیشن گھٹ ہو گیا، مطلب ہن اوہ چیز نہیں رہی اے۔ پہلے لازمی ہوندا سی کہ بچیاں جدوں تھوڑی ایسی ایج وچ آندیاں سن، اوہناں نوں وی شوق ہوندا سی اسی کوکا پائیے۔ تے جیہڑا ہوندا سی نا، کن تے بنے ای جاندے سن بچیاں دے۔ مینوں لگدا اج فیر ہوا دا شور ہونا وے تے میں اندر ای چلی جاواں، پتہ چلے میری ساری گل وی جیہڑی میں کر رہی آں نا، تے اوہ بہت تیز ہوا وے، میرا تاں ٹوپا وی نہیں سر تے کھلوندا۔ تے چلو ہن میں اندر جا کے تہاڈے نال گل کردی آں۔ چلو بھئی، کھلی فضا وچوں اسی اندر دڑبے وچ دوبارہ آ گئے آں، کیونکہ باہر تے بڑی ٹھنڈ سی۔ میں چلی وی گئی، میں کیہا اچھا لگدا کہ پورا دن جدوں تسی اندر رہندے او، تھوڑی دیر فریش ایئر لینا۔ پر بھئی، اوہ فریش ایئر لیندے لیندے پتہ چلے لمبے ای نہ جائیے اسی۔ تے چلو ٹھیک اے، اندر آ گئے آں۔ تے کوکا جیہڑا ہوندا سی نا، اوہ بڑا بچیاں نوں شوق ہوندا سی پان دا۔ تے ینگسٹر جو تھوڑی بچیاں ہو جاندیاں، تھوڑیاں جیہیاں وڈیاں، اوہناں نوں بڑا شوق ہوندا سی کہ اسی کوکا پانا وے۔ تے اوہ کوکا فیر نک بنایا جاندا سی، پر زیادہ تر کجھ جگہ ایسا منع وی کیتا جاندا سی بچیاں نوں کہ نہیں، ہلے نہیں تسی پانا، شادی توں بعد پائیو۔ پر ایہہ وے کہ فیر وی بچیاں ضد کر کے کہ بھئی سوہنا لگدا سی کوکا۔ تو نک بنایا جاندا سی تے کن بنائے جاندے سن۔ اس طرح نہیں سی اوس زمانے وچ کہ جیویں اج کل جا کے پارلرز بنے ہوئے نیں، ایسی جگہ بنیاں ہوئیاں نیں، تسی جاندے او، بڑے اچھے طریقے نال تہاڈے کن جیہڑے بن دیندے نیں یا نک بن دیندے نیں تہاڈا، تے تسی بہت سارے زیادہ لوک اوہ کروا رہے نیں۔ اوہ وی اک زمانے چ فیشن سی، بہت سارے کناں چ پانیاں ڈنڈیاں یا چیزاں۔ پر ایہہ وے کہ اوس زمانے وچ اس طرح ہوندا سی کہ بچیاں دے والیاں ہوندیاں سن چھوٹیاں چھوٹیاں، تے جو تھوڑی بڑیاں عورتاں ہوندیاں سن، اوہناں دے ہوندا سی جیہڑا اک وڈی ڈنڈی، گول والیاں ہوندیاں سن، تے نال جیہڑا ہوندا سی کوکا۔ کوکا تے بھئی لازمی۔ اور بعض عورتاں نوں اینا شوق ہوندا سی، دونوں پاسے کوکا پایا ہوندا سی، ایدھر وی کوکا، ایدھر وی کوکا، دونوں پاسے کوکا ہوندا سی، پر اک پاسے تاں ضرور ہوندا سی۔ تے اینا شوق ہوندا سی تے ایہہ وال، جیہڑے کن بنھن والے نا، گلیاں وچ پھردے ہوندے سن۔ چھوٹی جیہی اوہناں کول گتلی جیہی ہوندی سی اک، اوہناں نے اس لمکائی ہوندی سی ایتھے، تے آواز لاندے سن، "نک کن چھدا لو، نک کن بنھن والے آ گئے بھئی۔" تے اوہ فیر جیہنے جیہنے بنانا ہوندا سی نا، اوہنوں آواز دے دتی جاندی سی۔ اوہ اوسے ویلے اس طرح بنھ کے تے نال اوہ والی پا دتی جاندی سی چھوٹی جیہی، یا دھاگے دے نال، یا فیر کجھ لوک اوہ نال ای والی چاندی دی اک تار جیہی ہوندی سی، اوہنوں مروڑ دیندے سن۔ اس طرح چلو بھئی نال ای کم مکیا۔ تے اگر ویسے زیادہ تر ہوندا سی محلے چ عورتاں ہی بڈھیاں جیہڑیاں وڈیاں سیانیاں ہوندیاں سن، کسے تجربہ کار جنہاں نوں کہوو، اوہ فیر آپ ای بن دیندیاں ہوندیاں سن بچے۔ جیہڑی کوئی بچی ہونی کہ بئی ماسی کن بن دے، اوہنے کہنا، "آ جاؤ جی، حاضر جناب۔" تے اوہ سوئی مکانی تے چلو جی کن۔ کوئی میں حیران اس گل توں ہونی آں کہ کدی انفیکشن نہیں ہویا سی، کدی کچھ نہیں ہویا سی۔ جو کہ ہن تے کہندے نیں، "ایہدا ہتھ ایہنوں نہ لگ جائے، انفیکشن ہو جائے گا، ایہدے کولوں دی نہ لنگھ جاوے، انفیکشن ہو جائے گا، ایہدا جوٹھا پانی نہ پی لوے، انفیکشن۔" اوہ فیر بندہ کی کہوے کہ پتہ نہیں کیہڑے سے زمانے سن کہ کوئی انفیکشن وی کسے نوں نہیں ہوندا سی۔ تے چلو بئی، اوہ ساڈے ہوندے سن محلے چ خالہ، خالہ فاطمہ، تے زیادہ تر کڑیاں اوہناں دے کول، اللہ جنت نصیب کرے اوہناں نوں، تے اوہ کی کہندے نیں، زیادہ تر بچیاں اوہناں کول کن بنھا لیندیاں سن جا کے۔ خالہ نوں کہنا، "خالہ، کن بن دے۔" تے خالہ نے کہنا، "اچھا، آ جاؤ بئی، سوئی لے آوو بس۔" تے خالہ سوئی لے کے آ جانی۔ خالہ نے اپنا پراندا جیہڑا ہے نا، پچھوں ایسا پراندا پایا ہوندا سی، گت اگے نوں کرنی، اوہ پراندے وچوں ایسا کر کے کالا دھاگا کھچنا، اوہنوں سوئی چ پانا تے چلو بئی، ایتھے رکھنی سوئی تے آ اک آواز آندی سی، کن بنھیا گیا، تے دوجے پاسے رکھنا تے آ، بس دو آوازاں آندیاں سن آ دیاں، تے کن بنھیا جاندا سی۔ خالہ نے کہنا، "جاؤ ہن جا کے تیل لاؤ ایہنوں۔" تے ٹھیک، اوہ فیر 2-3 دن دھاگا جیہڑا فیر ہولی ہولی کھچ کھچ کے گھمانا تے اوہدے اتے فیر تیل لانا سروں دا۔ درد ہونا، جے ایس پاسے سونا تے ایدھر درد، کن دکھ رہیا، جے ایس پاسے سو رہے آں تے ایدھر کن دکھ رہیا۔ اوہ 3-4 دن تے زندگی دے بڑے ہی مشکل گزردے سن کہ ہائے اللہ، ایہہ کی کروا بیٹھے آں۔ پر کہندے نیں شوق دا کوئی مل نہیں، تے بالکل ٹھیک کہندے نیں بئی شوق دا کوئی مل نہیں ہوندا۔ تے فیر اوہ 3-4 دن بعد فیر اوہ دھاگا گھمن لگ جاندا سی۔ اوہدے وچ فیر جھاڑو جیہڑا ہوندا سی، اک پیلے دا جھاڑو دا تیلا پا لیا جاندا سی۔ لو بئی، کہنا جھاڑو دا تیلا پا لو تے کن جیہڑا نا صحیح ہو جان گے۔ ہن دھاگا پھرن لگ گیا، ہن تیلا پا لو، تیلا پھل جائے گا تے سوراخ تھوڑا بڑا ہو جائے گا۔ اوہ جھاڑو دے کونے توں جیہڑا نا گندا جھاڑو، میں تاں حیران ہونی آں، اللہ میاں، اسیں کنے کو گندے لوک ساں کہ اوہ جیہڑا جھاڑو ویہڑیاں چ پھردا سی، مطلب جھاڑو صفائی دے کم آندا سی، نہ اوہنوں دھوندے ساں نہ کچھ، بس اوہدا کونے توں لاہ کے نا ڈنڈی توڑ کے اوہ دھاگا کٹ لینا تے اوہ جھاڑو دا تیلا اڑا لینا۔ تے بس فیر ایس طرح کر کے اوہ 2-4 دن فیر اوہ تیلا رہنا، اوہ پانی تھوڑا ہو جاندا سی کہ تھوڑا پانی پونی پے کے گلی ہو جاندی سی، اوہ جیہڑی تیلے دی لکڑ تھوڑا جیہا پھل جاندا سی۔ اس توں بعد فیر تسیں والیاں پا لیندے سو تے کنا آسان۔ یا فیر ڈائریکٹ ای جیہڑے محلے چ چھدن واسطے آندے سن، اوہ سدھی اک تار جیہی ہوندی سی، اوہ آوازاں اودوں وی دو ای آندیاں سن، آ، آ، چلو بئی، آ تینوں سیر کراواں۔ تے اوہ جیہڑا جی اوہنوں فیر پے جاندی سی والیاں۔ تے اس طرح کن نک چھدے جاندے سن گھراں وچ۔ کوئی وی محلے وچ اک عورت ایسی ضرور ہوندی سی جیہدے کول جا کے اوہنوں کہنا، "ماسی، تے کن بن دے"، تے اوہنے بن دینے۔ تے نک وی بنھانا، میں وی تے نک بنھایا وے، میرے وی کن خالہ فاطمہ نے، کی کہندے نیں، بنھے سن۔ پر اس توں بعد جیہڑا، کی کہندے نیں، میرے نک جیہڑا میں بنھایا، اوہ اس طرح گلی چ جیہڑے آندے سن چاچا جی، اوہناں کولوں بنھایا تے اوہناں نے اس طرح کر کے بن دتا۔ فیر ایسا ہولی ہولی نک نوں، اوہنوں گھمانا دھاگے نوں اس طرح۔ پر کوکے دا بڑا رواج ہوندا سی تے بچیاں نوں شوق ہوندا سی والیاں پے جان تے سانوں پے جا کوکا۔ تے بس فیر اوہ چیزاں جیہڑیاں نیں ہن گلیاں محلیاں والیاں نایاب ہو گئیاں۔ نہ ہن اوہ ماسیاں رہیاں نیں کہ جنہاں نوں جا کے اسیں کہندے ہوندے ساں کہ ساڈے کن بن دوو، تے نہ ای اوہ پراندے نیں جنہاں چ دھاگا کڈھ کے تے ساڈے کن بن دتے جاندے سن، تے نہ ای، کی کہندے نیں، ہن نک دا، کوکے دا وی کہ جیہڑا رواج اے۔ میرے وی کوکا، مینوں اینا شوق ہوندا سی کہ ایج which اینا، اوہ میں نک بنھایا وی، پر اس توں بعد فیر اوہ وی وچ مینوں فون آ گیا سی، مینوں روکنا پیا کہ بئی اک دفعہ ہانڈی دیکھ لئیو، ہانڈی نہ سڑ جاوے کتے، ایہدا کریا کرم نہ ہو جاوے۔ تے چلو بئی اسیں دیکھ لینے آں۔ اج پک رہی اے آلو کی بھجیا۔ ایہہ دیکھ لو بئی، سوہنی سوہنی آلو دی بھجیا، آلو دی بھاجی۔ آلو بھجیا تے اردو دا لفظ اے، اسیں کہندے آں آلو دی بھاجی، پنجابی لوک کہندے بھاجی۔ تے بھئی ایہہ نال ای چمبڑ گیا۔ تے اوہ زمانے ہن اوہ آنے نہیں مڑ کے کہ جیہڑے زمانیاں وچ، کی کہندے نیں، نک کن ونائے جاندے سن، گلیاں چ آوازاں آندیاں سن اور بچیاں نوں بڑا شوق ہوندا سی۔ ساڈے ابو، اللہ جنت نصیب کرے، کہندے ہوندے سن کہ عورتاں بڑیاں وی لالچی ہوندیاں نیں، اینا جیہا سونا پان واسطے وی نک ونا لیندیاں نیں۔ تے گل لالچ دی نہیں ہوندی سی، مذاق نال اوہ کہندے ہوندے سن۔ پر ایہہ وے کہ مینوں خود بڑا شوق سی، مینوں اینا شوق سی کوکے دا کہ میں فیر ونایا، فیر پایا۔ فیر جدوں میری شادی توں کجھ عرصہ پہلے میں ونایا سی، فیر مینوں اینا شوق سی۔ فیر میرے ابو نے جدوں میرا زیور لیا نا، تے مینوں اک کوکا وی لے کے دتا سونے دا۔ تے اوہ سونے دا کوکا وی، پہلے وی اک نگ والا ملدا سی، پر فیر اک اچھا والا مینوں سونے دا کوکا ملیا۔ میں اینا خوش ہو گئی۔ اک کوکا فیر مینوں میرے سسرال توں ملیا۔ اوئے ہوئے، دو سوہنے سوہنے کوکے سن۔ میں بڑا عرصہ پاندی رہی، مینوں بڑا چنگا لگدا سی۔ فیر اس توں بعد اس طرح ہویا کہ آمنہ بہادر جیویں کہندی کہ بچیاں چ، آنٹی جی میں تے ہف جاندی آں سارا دن بچیاں وچ، تے اوہ سارا دن بچیاں چ مینوں ٹائم ای نہیں ملدا۔ ایہہ سب بچے فیر ہو گئے، تے کوکے دا وی بچیاں نال کی تعلق؟ پر اوہ فیر میرا جدوں بیٹا ہویا نا، تے اوہ فیر اس طرح کر کے ہتھ ماردا سی زور دی۔ اوہ کھچ دے، دو تن دفعہ میرا نک زخمی کیتا، اوہنے کھچ دتا۔ فیر میں لاہ کے رکھ دتا، میں کہیا چلو میں بعد چ پا لاں گی۔ اوہ بعد کدی نہیں آئی۔ فیر اوہ اک بچہ، دوسرا، فیر اوہ پالن چ، اوہناں چ، کرن چ زندگی گزر گئی، اوہ کوکا دوبارہ نہ پیا۔ فیر پتہ نہیں میں اک دفعہ مکان شفٹ کیتا، میرے کوکے وی گواچ گئے۔ تے دوبارہ فیر کدی نہیں۔ ہن وی میرا کدی کدی دل کردا اے کہ میں پاکستان جانی آں کہ ہائے اللہ، میں اک دوبارہ نک ونا لواں تے کوکا پا لواں، مینوں بڑا چنگا لگدا وے۔ جنوں میں پائے دیکھنی ساں نا، مینوں اینا چنگا لگدا سی نا کوکا، کہ کوکا سجدا بہت ای، اچھا لگدا عورتاں تے، مینوں تے بڑا پسند اے۔ پر ایہہ وے کہ ہن رواج بہت گھٹ ہو گیا۔ پہلے لازم و ملزوم ہوندا سی، ہر عورت تقریباً نک وناندی سی تے سوہنے سوہنے کوکے، سوہنے سوہنے نظر آنے تے اوہنے کئی نک تے کوکا اینا پھبدا سی نا کہ بھئی گل ای چھڈ دو۔ تے بہرحال ایہہ وے کہ چلو اوہ سب یاداں ساڈے بچپن چ محفوظ نیں کہ اسی جس طرح کرنے ساں۔ تسی دسو، میں تہانوں کمنٹ لئی کہنی آں، اک دینی آں کہ تسی دسو کہ تہاڈے نک کن تسی کدی ونائے، تسی کدی کوکا پایا، یا تہانوں شوق ہیگا سی کوکے دا، یا اج وی تسی کوئی پاندے او، تے تہاڈے کن کس طرح ونے گئے؟ گھر کسے خالہ نے ونے یا اوہ جیہڑے پھیری چ آندے سن، نک کن چھدا لو، نک کن چھدا لو، کن ونا لو، نک ونا لو، اوہناں کولوں تسی کن تے نک ونائے نیں؟ تسی اپنیاں یاداں میرے نال شیئر کرو کہ تسی کس طرح اوہ کیتا وے، نک کن تہاڈے کس طرح چھدے گئے نیں۔ تو جی میں اندر چلنی آں، میں جا کے، شیل دی بڑی فرمائش آئی اے۔ شیل نے کہیا کہ باجی جی، تسی نعت سنا دیو اج، تے تسی نعت، پلیز نعت سنا دیو، پلیز نعت سنا دیو۔ میں کہیا اچھا چلو میں کوشش کرنی آں، پر میرے کول، میں کافی دن توں، یقین منو، تسی کہو گے شاید میں جھوٹ بول رہی آں، پر یقین منو میں جھوٹ نہیں بول رہی۔ تے یقین منو میں سچ کہہ رہی آں کہ میں بڑے دن توں کوشش کر رہی کہ میں نعت زبانی یاد کراں، تے لیکن مینوں بڑی پسند اے، لیکن مینوں اوہ تھوڑا تلفظ وچ، اوہدے وچ، کیونکہ بچپن دیاں جیہڑیاں چیزاں نیں اوہ سانوں یاد نیں۔ ہن جو کوئی نویں اسی چیز سننے آں، تھوڑا ٹائم لگدا۔ تے اوہدے وچ ایہہ وے کہ تسی پڑھدے رہو، دو چار دفعہ پریکٹس کرو نا، ایسا پڑھو، پڑھدے رہو، سندے رہو، تے فیر تہانوں ہو جاندی اے۔ پر اوہ رمضان المبارک دی وجہ دے نال میں تن چار دفعہ سنی ایہہ نعت، مینوں بڑی چنگی لگی۔ پر ایہہ وے کہ اوہ ٹائم نہیں مل پا رہیا کہ میں اوہنوں اس طرح پڑھ کے تے یاد کراں۔ تے چلو، تلفظ دی وی غلطی ہوئے گی، فیر تھوڑا شاید اوہدے چ وی مینوں تہانوں لگے، پر اس چیز تے نہ جائیو۔ تسی صرف اوہ دیکھیو چیز کہ ساڈیاں عقیدتاں کنیاں نیں، ساڈا اوہناں نال محبت کنی، ساڈا اوہناں دے نال پیار کنا وے۔ تے تہاڈے ساریاں دی بس اک میں گل کر کے فیر تہانوں نعت سنانی آں، گل لمبی ہو جاندی اے۔ آمنہ بہادر دا میں شکریہ ادا کرنی آں۔ آمنہ بہادر نے اینی زبردست، اینی زبردست بھیجی نا افطاری کہ بہت شکریہ آمنہ۔ اللہ پاک تہاڈے رزق وچ اضافہ کرے، اللہ پاک تہانوں ہمت دیوے، اللہ تعالیٰ تہانوں بہت نوازے۔ تے اینی اچھی افطاری، محبت نال، پیار نال، بڑی ٹیسٹی بریانی تے جی کوفتے تے نال گاجر دا حلوہ تے کھیر، فروٹ چاٹ اور سموسے تے رول پکوڑے۔ آمنہ نے اینا تکلف کیتا کہ بھئی اس طرح اسی کل کجھ نہیں پکایا۔ اسی اج اوہ آمنہ دی جے افطاری سی نا، اوہی اسی کھادی فیر، تے اسی اوہی مطلب سب پیٹ بھر کے کھادی۔ تے کھیر ہلے وی بچ گئی، کھیر میں پیالہ بھر کے کھادا، تے ہلے وی جیہڑی نا، میں کی کہندے نیں، اوہ اج وی میں کھاواں گی۔ تہاڈا میں بے حد شکریہ ادا کرنی آں آمنہ۔ تے تسیں بہت اگر، اور شیل دا وی اک میسج مینوں یاد آ گیا کہ اوہناں نے تہاڈا شکریہ ادا کیتا کہ آمنہ، تہاڈا بہت شکریہ کہ تسیں مسی روٹی تے لسی دا یاد دہانی کرائی تے اسیں اوتھے گل کیتی۔ تے چلو بئی ٹھیک اے، اک دوسرے دا شکریہ وی ادا کردے رہو، نال نال اک دوسرے نال ملدے وی رہو، اک دوسرے نال جڑدے وی رہو۔ ساڈا بس دعا کرو، رمضان کے بابرکت مہینے میں ایہہ ساڈا یوٹیوب ویہڑا جیہڑا اے نا، اوہ اس طرح ای ہسدا وسدا رہوے تے اسیں سارے آپس وچ اپنے اوہناں زمانیاں نوں ڈسکس کردے رہیے، اوہناں دیاں گلاں کردے رہیے، اوہناں وچ تھوڑی دیر لئی گم ہو جائیے، اپنے بچپن دیاں وادیاں چ پہنچ جائیے کہ بچپن جیہڑا وے ایسا دور ہوندا زندگی دا کہ جیہنوں اس دن شمع نے وی لکھیا کہ میرے بچپن کے دن، کتنے اچھے تھے دن۔ تے واقعی وی بچپن دے دن بڑے چنگے ہوندے نیں تے ہر بندے نوں اوہدی یاد، اوہدی گل چنگی لگدی اے۔ تے چلو فیر اسیں، کی کہندے نیں، نالو نال تے ملدے رہواں گے۔ تے میں کوشش کرنی اے کہ میں تہانوں نعت جیہڑی اے نا تھوڑی جیہی سنا دیواں۔ مینوں دیکھ کے پڑھنی پئے گی۔ ایہہ دیکھو، میں دوسرے فون توں دیکھ کے پڑھاں گی کیونکہ مینوں زبانی ہلے یاد نہیں ہوئی۔ اس توں میں کیمرے دا حصہ کیتا، سٹینڈ تے کیمرہ میں رکھیا تے میں نال ایہنوں پڑھاں گی۔ آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، مک گیا ویزا تے جدائیاں فیر پے گئیاں۔ آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ فیر میں ویکھاں روضہ تیرا، سونہہ رب دی دل کردا میرا، جے کدھرے منظوری ہووے، لا لیاں اتے پکا ڈیرا۔ لکھاں مجبوریاں نیں جو راہواں وچ پے گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ آقا تیری شان نوں ویکھاں، جھکدے کل جہان نوں ویکھاں، جیہڑے تیرے کول نیں ستے، عمر، صدیق، عثمان نوں ویکھاں، جنہاں تیرے قدماں دے وچ تھاواں آقا لے لئیاں۔ آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ جدوں میں تکیا شہر مدینہ، روشن ہو گیا میرا سینہ، 100 سالاں توں ودھ لگدا سی، بھاویں سی اوہ اک مہینہ۔ صادق گنبد خضریٰ تک ٹھنڈیاں ٹھنڈاں مینوں پے گئیاں۔ آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ آب زمزم پیندے رہے آں، سکھ دے نال اوتھے جیندے رہے آں۔ تیرے گھر دی چوکھٹ تے اسیں سگ سگیندے رہے آں۔ منگیاں مراداں سی جو میری جھولی دے وچ پے گئیاں۔ آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں۔ لو بھئی، نعت تے اسیں پڑھ لئی، رافع صاحب آ گئے نیں۔ رافع، سلام کرو۔ السلام علیکم۔ واہ بھئی واہ، میرا بیٹا رافع پورے روزے رکھ رہے نیں ماشاءاللہ۔ بھئی رافع لئی تسیں سارے دعا کریو کہ رافع دے اچھے اچھے گریڈز آن، اور رافع نے پورا رمضان رافع نے پورا رمضان مینوں سحری چ آ کے اٹھایا وے کہ جدوں سحری بنن the time ہوندا اے، میں سو رہی ہونی آں، رافع اٹھدے نیں اور رافع آ کے مینوں اٹھاندے نیں کہ اٹھ جاؤ بھئی، سحری کھا لو۔ تے میں رافع نوں کہیا کہ رافع، آپ کو روزہ رکھنے کا ثواب تو ملے گا، لیکن آپ کو روزہ پہ اٹھانے کا بھی بڑا ثواب ملنا ہے، ہے نا رافع؟ تو رافع بہت ہمارے اچھے بیٹے ہیں، نہا کے آئے ہیں۔ آج رافع نے جانا ہے ڈینٹل ڈاکٹر کے پاس، ان کا ٹائم ہے، تو اس لیے رافع بڑے وی بوٹ شوٹ اپنے کس کے بیٹھا ہے منڈا، ہے نا؟ یہ میرا بہت پیارا میرا بیٹا ہے، یہ راجہ بابو ہے میرا۔ رافع، وہ کیسے کر رہے تھے رات کو؟ کیسے؟ کیسے؟ کہندا، راتیں ایہنے مینوں کہیا سی، اینا ہسے، اینا ہسے سون توں پہلے۔ کہندا، جب آپ ویڈیو اپنی ختم کرتے ہو نا، آپ اللہ حافظ کہتی ہو تو آپ یوں کیا کرو، بائے بائے۔ رافع جو ہے نا، میرا بڑا پکا فرینڈ ہے بھائی۔ ہم دونوں کی بڑی فرینڈشپ ہے، بہت زیادہ۔ ہم دونوں بہت مستیاں کرتے ہیں جب ہم اکیلے میں ہوتے ہیں نا، ہے نا رافع؟ ہاں، تو رافع جی ہن چلے نیں ڈینٹل ڈاکٹر دے کول، تے اسی ہن دیکھیے جا کے اپنی ہانڈی وی اک دفعہ دیکھ لئیے۔ تے بڑے اسی اج اپنیاں یاداں نک کن بنان دے حوالے دے نال اسی شیئر کیتیاں۔ بند کر دو لائٹ۔ ہاں، تے اسی اوہ شیئر کیتیاں یاداں۔